حضور دے میلاد تے کچھ ایسے بھی نے جڑے روئے نے تے کچھ لوگ ہلے بھی رو رہے نے. حضور دا میلاد ہویا جدوں حضور پیدا ہوئے ادوں روئے, اور کچھ انہاں دے منن والے اج بھی رو رہے ہیں. البدایہ والنہایہ علامہ ابن کثیر جلد نمبر 3 صفحہ 42, نمبر 2 حلیۃ الاولیاء ابو نعیم نے صفحہ 341, جلد نمبر 3 مولد العروس علامہ ابن جوزی صفحہ نمبر 3, نمبر 4 در منصور علامہ سیوطی صفحہ نمبر 17, جلد نمبر 1, نمبر 5 غنیت الطالبین 11ویں والے پیر سید غوث عبد القادر جیلانی محبوب سبحانی, آپ نے اپنی کتاب غنیت الطالبین دے اندر لکھیا سیرت حلبیہ بڑی وڈی سیرت دی کتاب ہے, ان دے اندر صفحہ نمبر 79 جلد نمبر 1 تفسیر قرطبی سورۃ فاتحہ دے تحت اس بات نو لکھیا سبل الہدا والرشاد. اب جلد نمبر 1 صفحہ نمبر 35 دے اس بات نو لکھیا ہے. تھوڑے نہیں بڑے نہیں, اور انہاں وچ گل نہ لبے جو چور دی سزا وہ میری سزا. کہ حضور دے میلاد تے رویا کون؟ فرمایا ان ابلیس لعنہ اللہ رن 4 رنات حین لعن رنۃ حین احبط ورنۃ حین ولد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم ورنۃ حین انزل فاتحۃ الکتاب. حضرات عزیز وقار حضور دے میلاد دے کچھ لوگ خوش ہوئے نے, کچھ ایسے بھی نے جڑے حضور دے میلاد تے روئے نے. لکھیا علامہ ابن جوزی نے کہ ابلیس 4 مقام تے رویا. کنے جی؟ 4 مقام تے ابلیس شیطان 4 مقام تے رویا. نمبر 1 جدوں اللہ دی بارگاہ دے وچوں روندیا گیا, اللہ دی بارگاہ دے وچوں لعنت دا توک اندے گلے دے اندر پا کے نو جدوں کڈیا گیا ہے ادوں بڑا رویا ہے, بڑا چیخاں مار مار کے رویا ہے. دوسری مرتبہ شیطان ادوں رویا جس وقت جناب انہوں جنت دے وچوں کڈیا گیا ہے, ادوں رویا ہے, بڑا رویا ہے. تیسری مرتبہ ادوں رویا ہے جدوں میرے محبوب دا میلاد ہویا ہے. جدوں میرے محبوب دا میلاد ہویا ابلیس بڑا چیخا مار مار کے رویا ہے. چوتھی مرتبہ ادوں رویا ہے جدوں سورۃ فاتحہ نازل ہوئی ہے. کنے مقام تے جی؟ 4 مقام تے شیطان رویا. تیسرا مقام حضور دے میلاد دا, جدوں انبیاء دی ولادت ہوئی نا شیطان بڑا رویا. جس وقت ساڈے نبی دی ولادت ہوئی ادوں دا بڑا چیخاں مار مار کے رویا. جدوں حضور دا میلاد ہویا, گل سمجھا جے, جدوں حضور پیدا ہوئے, جدوں حضور دا میلاد ہویا ادوں ابلیس رویا. الحمدللہ حضور دے غلام جدوں ہن میلاد مناؤندے نے کچھ ابلیسی ہلے بھی روندے نے.